سونے وے چنا تے رب نے آکھیا ہونا حلیمہ چاننا کہ چاننا لوگی سونا تے سیدہ حلیمہ نے انجے کر کے جڑے لے ودو ہاتھا چہرہ ویکھیا ہونا یہی آکھیا ہونا یا رب العالمین میں کدو یہ انکار کرنی جدے صدقے میرے گھر کے اندر چاننا بہت نہیں چاننی ہو گئی نور ہی نور ہو گیا میں اسے واسطے گئی نہیں تنوار دے ماں سونے نبی پاک ہے ویکھو میں پریکٹیکل کر کے دستا سرکار نو جب حلیمہ سعدیہ اپنی گود وچ اٹھا کے انج ودو ہاتھ چہرہ چومدی ہوئے سبحان اللہ یا اللہ کہو جے مقدر ہون گے اما حلیمہ سعدیہ دے او جدے قدماں تو جبریل معراج دی رات چومے او دا چہرہ اما حلیمہ چومدی تے چوم کے چہرہ ودو ہا ایتھے انج کر کے سرکار نو گود مبارک دے اندر سرکار دا چہرہ چوم چوم کے آسمانہ دے چنوں تک گیا دیو کہ پرا چل وے چننا توں کچھ بھی نہیں سونیا تیری شان میں تنوار دیواں میں منوار دیواں میں تنوار دیواں میں منوار دیواں میں تنوار دیواں میں تنوار دیواں میں منوار دیواں مدینے دے جنتوں میں چنوار مدینے دے جنتوں میں چنوار یہ ماداغ دے کاجل والا نبی چل رہے خرامہ خرامہ سیدہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ دا بیٹا جدو بکریاں لے کے جاتا مکے والے کہندے سن جتھے اتھے چرایا کرو جا کرو چراغا وچ بکریاں چاریا کرو بے چرواہے ہو اپنی اولاداں نو تلقین کر دیے سن اے بکریاں آسے پاسے نال جایا کرو جتھے حلیمہ دیاں چردیاں نے پیچھے پیچھے تسی چرایا کرو حضرت حلیمہ سعدیہ دا پتر جدو بکریاں چار کے واپس آنا ایک دن سرکار نے فرمایا اماں جی بیٹا اے نبیان دے سرور حکم ہوئے فرمایا اماں میرا دل کرتا ہے میں بھی نا آج باہر سیر کران والے بکریاں جا سبحان اللہ میں بھی باہر بکریاں لے جانا والے سیر کرنا ماں تے میرے مصطفیٰ دا فرمانا تے پھر انکار دی تے مجال ہی کسی دی نہیں آکھیا وے سونے دل تے نہیں کرتا پر جی میں تیری مرضی میرے آقا امام الانبیاء بکریاں دے ہوئے پیچھے تے بکریاں نے منہ ادھر سرکار ور کر سبحان اللہ بکریاں نے منہ ادھر سرکار میں کہا ویکھ ساڈا او نبی اسی او نبی دا میراث سجانے ہیں جنوں حلیمہ دیاں بکریاں بھی ادب دی نگاہ سبحان اللہ جدا ادب تے احترام حلیمہ سعدیہ دیاں بکریاں بھی پیاں کردیاں نے بکریاں ادھر جرا کر دیا اللہ اکبر سیدہ حلیمہ سعدیہ دا پتر آندا ہے سونے آج تک انج نہیں ہویا میں پیچھے ڈانگ لے کے ٹرنا بکریاں آ کے چل پیندیاں نے ایک ہی معاملہ ہے بڑی کوشش کیتی پر نہیں حادثے غیبی جو آواز آئی بلکہ انج کہہ لو میرا ذوق آندا ہے ایک بکری سیانی جو نے آکھیا یا اللہ زبان دیتی ہو بولن دی بھی طاقت دے سبحان اللہ تیرے یار نہ گل کرنا چاہنی ہاں بولن دی قوت گویائی ملی تے بکریاں دی مدینے دے تاجدارا جڑا نبیاں دا سردار ہوئے اسے ہڈی کی مجالے کنڈ کر کے تریے اگے اگے چلو کملی والے ہاں نبیاں دے سرور بن کے آئے ہو سرکار جڑے دے اگے ترے بکریاں پیچھے پیچھے ایک دو چار دن سرکار گئے نا تے سیدہ حلیمہ سعدیہ نے عرض کیتی سونیا ہون تو بعد ایڈا سونا خدا نہ خواستہ کچھ مسئلہ بن گیا تے میں کتھوں سیدہ آمنہ نو دیہاں گی یہ کہتے تے ہے ہی کو نہیں جگ وچ تیری مثل مثال کوئی نہیں تیرے نال تا ہے ہی کوئی نہیں سرکار مدینہ امام الانبیاء دے وچ بھی راز سی سرکار ٹھہر گئے ایک دن نہ گئے دو دن نہ گئے تین دن نہ گئے تیجا دن آیا تے سیدہ حلیمہ سعدیہ دا پتر دوڑتا آیا تے روندا آیا نہیں اماں فرمایا پترا کی ہویا ہی اماں جی سارے تو مہنگی بکری سی نا وہ شیر چک کے لے گئے سبحان اللہ وہ شیر چک کے لے گئے سیدہ حلیمہ سعدیہ دے بھی اکھاں چ آنسو آ گئے سرکار آئے انج کر کے آنسو صاف کیتے فرمایا اماں کیوں رونی تو محمد سبحان اللہ تو نبیاں دے امام دی ماں رو نا وے پترا وے نبیاں دے سرور ساڈی بکری شیر جو کہ فرمایا شیر دی ایسی تیسی سبحان اللہ شیر دی ایسی دی تیسی کی
مجال تے جرت شیر دی جنگل دے درندے دی محمد دی ماں دے بکریاں دے اجڑ چو بکری لے جاوے اما رو نہ چل میرے نال لے کے سرکار اچھے ٹیلے تے تشریف لے گئے پوچھا کہ تو اتھوں چکی ہے جی اچھے ٹیلے تے سرکار نے فرمایا جنگل دے درندے ہو سرکار نے آواز دیتی سارے چیتے شیر بگیاڑ کنے جانور تن سارے دھیان ماریا بکری کوئی نہیں ایک بڑھڑا جیا شیر اپنی کانڈ تے بکری چکی ہے نظران چکا کے حضور وال بیان معاذ آگ دے کاجن والے نبی دی بار وجایا آگ کے سر سرکار دے قدمہ تے رکھے آئے آدھر دوہا دے چہرے والے لکھاں درود و سلام تیری شان دے لائق لکھاں درود و سلام ہون تو انو سونے معاذ آگ دے کاجن والے میرے آقا امام الانبیاء نے فرمایا بکری تو چکی ہے سونے میں آئی چکی ہے فرمایا کیوں چکی ہے کیا سونے چکی ہے فرمایا نالے چوری نالے سینہ دوری کہندہ سونے چکی تے پر بکری نو پوچھ لو ساری رات بکری دے پیران چوم دے رہے ہیں تیری بکری دا بال بھی ونگا نہیں کیتا وہ میں کیا جیڑی بکری دی نسبت مصطفیٰ نہ لوگے وہ بکری دا جنگل دا شیر ادب دے یا کرتا ہے جیڑا مصطفیٰ دے السلام علیکہ یا رسول اللہ پڑھتا ہوئے نبی پاک دا غلام ہوئے او دا خالق کنہ ہوئے خدا کنا حیا ہوتا ہوئے گا سنو سرکار نے فرمایا ہاں کیوں چکی آپ کیا سونے اس واسطے تسی آئے تواڈی زیارت کی تھی بڑا سکون ملیا بکریاں چردیاں سن مدینے والے اسی تیرا مبدو ہاتھا چہرہ ویکھنے سن دل ٹھر جاندا سی سارے جنگل تے درندے خوشبوئے محمد مصطفیٰ نو محسوس کر کے ایک جگہ تے بیٹھ جانے سن سونے تیرا بدو ہاتھا چہرہ ویکھدے رہنے سن پر مازاق دے کاجر والے ایک دن تسی نہ آئے تجھے دن بھی تسی نہ آئے تیسرے دن بھی تسا نہ آئے اے مازاق دے کاجر والے ڈھولا تیرے آن دیا اے تانگا سانو رین دیا ڈھولا تیرے آن دیا سانو رین دیا ڈھولا تیرے آن دیا تانگا سانو رین دیا چھوڑایا کا اکھیاں نشین دیا نتدام چھوڑا سنا اکھیاں نشین دیا گل ختم کریا کیا مدینے دیا تاجدارہ تو ہی ترائے دن آئے نہیں نا اساں بلائی میٹنگ سارے شیر کٹھے ہو گئے اساں کیا یار کسے بہانے سرکار نو سلیے سونیاں بکریاں چراؤن نہیں آیا چھڑاؤن دیا بکریاں چراؤن نہیں آیا مدینے دیا تاجدارہ اسی کیویں تیرا وہ فتوحا دا چہرہ ویکھ دے کیویں زیارت کر دے کملی والے بکریاں چراؤن نہیں آیا اساں کیا چلو چراؤن نہیں آنا ہے کہ چک لینے آ نالے ادب کران گے احترام کران گے بکری دی ساری رات اس بکری دی نسبت دے پیش نظر کے مصطفیٰ دی بکری ہے اس واسطے ادب دے احترام دے حیا کران گے کہ سونا چراؤن نہیں آیا اج رات لے جانے ہیں سویرے چڑاؤن دے آ جائے گے نالے سونے تیری دید ہو جائے گی نالے عاشقاں دی عید ہو جائے گی اسی تیسے واسطے مازاق دے کاجر والے فرمایا بکری چکی جے کھاتی بھی نہیں آکیا کمیں کھان دے تیریاں تک کے اداماں مرید ہو گئی تیریاں تک کے اداماں مرید ہو گئی سونیاں تیریاں تک کے اداماں مرید ہو گئی ملاقات حبیب ساڈی عید ہو گئی ملاقات حبیب ساڈی عید ہو گئی تیریاں تک